اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں امید کرتا ہوں سب دوست برا سب ٹھیک ٹھاک ہوں گے، اللہ تعالیٰ آپ کو خوش رکھے آباد رکھے بھائی کے اس بیگ پہ بیٹھ کر میرے جال جائیں گے الحمدللہ. چل نعیم چلیے یار نعیم یار ٹھیک ہو نعیم آئی آئے بھائی بھائی آئے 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 نا چاہتا ہے کیا بات ہے اپنی مشینری ہے ساری میں کھلا رہی تھی مشینری وہ جو مشینری آئی تھی چھڑک واسطے ماشاءاللہ میرے جال میں آ چکے ہیں پہنچ چکے ہیں یہ دیکھیں یہ میرے جال سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ دیکھیں اپنے میرے جال مار کے کپڑا ہم نے اتار دیا الحمدللہ کپڑا ہی لا چھڑیا جی ویکھ لو سارے سامنے بالکل اے ہن ساڈے بھائی جان کپڑا کٹھا کران دے پھر دھونا کپڑے نوں تے اے کپڑا ہن ادھر پیا دا اے بالکل گندا کپڑا ہو چکا دا سیٹی اور لگی دی یار شدی اوپر تے او کرسی ساڈیاں پیاں نے سارا سامان سارا دھونا اک دفعہ میرے جا صفائی کر دینی یار رمضان دے وچ بالکل اسی امی ویلے ہو چکے ہاں تے کپڑا جی دھونا بچیاں ساریاں ہی اچھا وا جی ٹھیک سیری لے کے چلے واپس جی کرائے تے آندی کرائے ہوندی نا بھائی 300 روپیہ دو سیری دا کرایہ او کرایہ دی نا تے نال سیری لے بھائی لے کے چلے نے ساڈی اج مرضی ہے کپڑا دھو دی ہے دھپے پا دی ہے سکا دی ہے بڑے ہی اوکھا کپڑا لتھا اے کال تے لا چھڑیا اوکھے سوکھے ہو کے صبح ہوئی اکٹھے کر چھڑے سارے وہ بھی صوفے کٹھے کر چھڑے نے اے ہن فل وغیرہ انہاں نوں لا کے دھوواں گے پھلاں نوں بھی فل بھی گندے ہو چکے نے اے بھی فل گندے ہو چکے نے دیکھ بہت ہی گندے ہو چکے نے فل انہاں پھلاں نوں لا کے دھونا اے ساڈے جڑے نے لائٹاں بلب اے پکھے ساڈے نہیں بھائی نے ساڈے جھومبر نے جھومبر ویکھو جھومبر کا کی حال ہویا دا دیکھو جی ان جھومبر نوں دھونا صفائی دی کرنی ہے ذرا پھر انہوں لاواں گے کپڑا لانا اس ٹائم لاواں گے اے ویکھو اے ساری صفائی کر دینی ہے ماہ رمضان دے وچ دیکھو جی